قال النبي صلى الله تعالى عليه وسلم حسين مني وانا من الحسين او كما قال عليه السلام ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا وأصحاب سيدنا وأزواج سيدنا ومولانا محمد وعلي وحسن وحسين وفاطمة الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك وأزواجك يا سيدي يا حبيب الله غم دنیا کر کے دیکھا غم دنیا کر کے دیکھا فکر عقبہ کر کے دیکھا سب کو اپنا کر کے دیکھا رب کو اپنا کر کے دیکھ جیسی کرنی ویسی بھرنی نہ مانے تو کر کے دیکھ جنت بھی ہے دوزخ بھی ہے نہ مانے تو مر کے دیکھ ڈٹھ رات خواب میں عجیب جیاں سد کہنی کت مہمان ہسے انہا رستہ لے اسا پر پیسے ڈٹھا راہ وچ ہک گستان ہسے ہک ہڈی آئی میرے پیر تلے او منظر دیکھ حیران ہسے او ہڈی بولی ذرا دیکھ تے ٹر اسا تے وانگے انسان ہسے ہڈی بول پئی تسے بلے ہو درود پاک پڑھتے آؤ تو تھوڑے تھوڑے اگا تھی آؤ اگا تشریف گن آؤ اللہ تعالیٰ تو سلامت رکھے اگا اگا تشریف گن آؤ جنہ دی مجبوری ہے وہ بیٹھے رہن سہی بوڑھے پہاڑے ہے یا کوئی تکلیف ہے تا اللہ شفا عطا فرماوے باقی جڑے سجن سہی سلامتی بھی اگا تشریف گن آؤ اللہ مزید تو آپ اسی عطا فرماوے حضرات محترم اے محفل عیسیٰ علیہ ثواب دی ہے جناب قبلہ ملک عبدالعزیز رحمت اللہ تعالی علیہ جنہ شہادت پاتی ہے ملک دی حفاظت کرندے ہوئے دعا فرماؤ اللہ سونا انہاں دے درجات بلند فرماوے تہاڈے سامنے بندہ ناچیز نے سونے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے فرامین جو ایک فرمان تلاوت کرن دا شرف حاصل کیتے دعا فرماؤ اللہ سونا ناچیز کو حق آخر دی توفیق عطا فرماوے اللہ تعالی علماء اہل سنت و ثنا خان اہل سنت انہا کو تا دیر قائم تے دائم فرماوے جماعت اہل سنت کو اللہ تعالی ہر مقام دے کامیابی و کامرانی عطا فرماوے تواڈے سڈے آقا مولا امام الانبیاء احمد مصطفیٰ حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا حسین منی و انا من الحسین آقا لجپال کریم سہی نے فرمایا ایسا نے غلام حسین میرے وچوے میں اللہ دا نبی حسین دے وچوا حسین میرے میں اللہ دا نبی حسین دے وچوا تے سونے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے غلام سنیا تے من گدھو جو آپ دا فرمان لا شک کافی کوئی شک نہیں آپ دے فرمان وچ ایڈو ابھران لا سورج ایڈو تا ابھر سکتے میرے سونے نبی دا فرمان رد و بدل نہیں ہو سکتا
اللہ کا کلام بھی یاد ہے، اللہ فرماتے ہیں جب تک میں اللہ الوداع کہنی ہوں ولے تک میرا محبوب گفتگو فرمائدا کہنی، نبی پاک علیہ الصلوۃ والسلام دے فرمان کو سن کے غلام من گدا۔ کچھ لوگ عقل دے اندھے بھی ہو جے پیدا ہو گئے جنا آپ دے فرمان دے اعتراض کیتا، آگا لگے نو جو سن حدیث پاک دے ایک سمجھ آدے تے دیا نہیں آدا، کیڑا جو سمجھ آدے تے کیڑا نہیں آدا، کہ اے سمجھ آدے کہ حسین امینی کہ امام حسین پاک سونے نبی جو آپ دے صاحب زادی نے صاحب زادن وانا من الحسین سمجھ نہیں آدا۔ علماء اہل سنت مشاہ اسلام نے فرمایا خصوصاً کوٹ دے گھوڑ فرمایا آبو یکل دان دھا میں تے گو نساما جو آقا لجپال کریم سیدہ فرمان جو ہے آپ نے فرمایا کہ میرے آقا علیہ السلام دے وچوں میرے پیر حسین دی جان دہر تھئی ہے، مولا حسین دے وچوں سونے نبی دی شان اللہ اللہ۔ کون سیدنا حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ جڑا آپ ہی دنیا دی تشریف جن ہے، سونے نبی پاک علیہ السلام نے آپ دے سچے کن مبارک وچ آزان دتی ہے، ایک کن جڑا دل والے پاسو ہے ای کن جو سونے نبی تکبیر پڑھی۔ مسئلہ ای میں ہے جدا مسلمان دے گھر کوئی بچہ جمپ ہوئے ہوں دے سجے کرنے چے آزان دے کھمے کرنے چے تکبیر پڑھی وے دی، آمن والے کو نسایا وے دے تو کوئی بیمان دے گھر پیدا نہیں تھیا، کافر مشرک دے گھر پیدا نہیں تھیا، تو نبی دے غلام دے آزان دے من والے لوگ مختلف ہونے ہیں، کہیں دے کن میں جازان بابا دینے، کہیں دے کن میں جازان چچا دینے، کہیں دے کن میں جازان ویر دینے، کہیں دے کن میں جازان پیر دینے، کہیں دے کن میں جازان محدث دینے مفسر دینے، قربان وجہ وہ بچے دی شان دو جدے کن جادان میرے پیر میرے علی دیتی ہو سے، کہیں دے کن جادان پیر پٹھان نے دیتی، کہیں دے کن جادان قبلہ عالم نے دیتی، سجنوں کہیں دے کن جادان میرے مرشد خواجہ میرے مرشد مخدوم جہانیان جان گشت پاک نے دیتی، کہیں دے کن جادان نظام الدین نے دیتی، کہیں دے کن جادان بابا فرید الدین نے دیتی، کہیں دے کن جادان قطب الدین نے دیتی، کہیں دے کن جادان معین الدین نے دیتی، کہیں دے کن جادان داتا علی حجویری نے دیتی، کہیں دے کن جادان غوث جلی نے دیتی، کہیں دے کن جادان امام اعظم نے دیتی، کہیں دے کن جادان بیمار کرب و بلا نے دیتی، کہیں دے کن جادان میرے پیر علی حسین نے دیتی، قربان تھیوا پیر حسین سیدی شان مقام عزت و احترام دے اتوں جنا دے ایک کن جادان بے کنج تکبیر، بے سہارا دے سہارا نبی، بے وسیلہ دے وسیلہ نبی، رؤوف نبی رحیم نبی کریم نبی رحمت للعالمین نبی، سجنوں اللہ دا کلام ہے میرے سونے نبی علیہ السلام دا شان ہے، اللہ سونے نے فرمایا من
ਆਏ ਕੁਰਾਨ ਸੁਣ ਕੇ ਤੇ ਰਾ ਕੁਰਾਨ ਸੁਣ ਕੇ ਚਸ ਆਈ ਹੋਵੇ ਦਾ ਆਖੋ ਜੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਮੁਹੱਬਤ ਨਾਲ ਆਖੋ ਜੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਮੇਰੇ ਆਕਾ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਦੇ ਗੁਲਾਮੋ ਸੈਯਦਨਾ حضرت امام حسین سائیں دے ایک کن جالان بے کن ج تکبیر و دوہا دی چہرے والے نبی و لیل دے زلف والے نبی ما زالن بسر والے نبی لعمرو کا دی حیاتی والے نبی نور سلام دی غلامو مولا حسین دے ایک کن مبارک جالان بے کن پاک تکبیر میرے سونے نبی پاک علیہ السلام نے خود پڑھی آپ نے آلان اور تکبیر پڑھ کے میرے پیر حسین سے کو چار پئی دے سوایا سونے نبی پاک علیہ السلام فرمایا اے میرا پتر حسین پتا ہے جو آواز کہنی ہے اے میرا بچہ پتا ہی آواز پڑھن والا کون ہے میرے پیر حسین سی نے آنکھ مبارک کھولی چہرہ مصطفیٰ دی دید لئیے زلف عنبرین دی زیارت کیتی او پاک چہرہ او پاک زلفا میرے سونے نبی علیہ السلام دیا اللہ دا کلام ہے میرے سونے نبی دے چہرے دا ذکر ہے اللہ نے فرمایا وضحا حضرت بلال سیدہ واقعہ ران والا کھڑے سنے دے حل کہ نبی پاک علیہ السلام نے فرمایا اے بلال کعبے دی چھت دے چڑھ آلان نے حل کی دیا رسول اللہ مدینہ پاک جلال لیتی منہ کعبے ول کی تال ہائے اے دوران سفر آلان لیتی وہ تے مقام دی آلان لیتی منہ کعبے والے پاسے کی تال
میرے آقا علیہ الصلوۃ والسلام دی علماء حضرت بلال جڑے چہرے تے دیدار لئی کھڑے ہیں ہو چہرے مبارک دا دیدار میرے پیر حسین سہی کیتا چہرہ مصطفیٰ دے دید لئی زلف عنبرین دی زیارت کیتی دید جدید لئی عرض کیتا اے نانا سہی میں کو پتہ ہے تکبیر دساں بیان فرما چھوڑیے اذان بھی پڑھ چھوڑیے تکبیر بھی پڑھ چھوڑیے اے میرا نانا کربلا دے ٹبے دے جماعت قرآن میرے پیر حسین پڑھے یہ کوئی پڑھ نہیں سکتا جیویں نماز میرے پیر حسین سہی نے ادا کی دیئے کوئی نماز ادا نہیں کر سکتا میرے پیر حسین سہی دا بچپن چھوٹی عمر ہے سیدہ طیبہ طاہرہ حضرت بی بی فاطمہ زہرا علیہ الصلوۃ والسلام اپنے حجرے مبارک وچ بہ کے اللہ دے کلام دی تلاوت وچ مشغول ہاں سیدہ پاک دی زبان دی اللہ دا کلام جاری ہاں
اللہ دا کلام ہو دے جنا ماما جا جھولا نورانی ہر تا بچڑنی شیخ عبدالقادر جیلانی ہر میرے آقا علیہ الصلوۃ والسلام دی علماء سیدہ طیبہ طاہرہ علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے میرا بچہ تو ہو بیا قرآن سنے میں کو مدت ہو گئی ہے قرآن پڑھ دے اے میرا بچہ میں تے بھوکھی اللہ دا کلام سنے دی ہم میں تیرا جھولا جھولے دی ہم اللہ دا کلام سنے دی ہم سیدہ طیبہ طاہرہ میرے پیر حسین دا جھولا بھی جھولا میں نہا تے قرآن دے سیدار دی تلاوت بھی فرما میں نہا صاحب قرآن
ਤੇਰੀ ਅੰਮਾ ਤੁਸਾਂ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹੇ ਚਾਰ ਦੀਵਾਰੀ ਚ ਬਹਿ ਕੇ ਤੁਸਾਂ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹੇ ਛਾਤ ਲੈ ਬਹਿ ਕੇ ਐ ਅੰਮਾ ਤੁਸਾਂ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹੇ ਖਾਣਾ ਤਨਾਵਲ ਫਰਮਾ ਕੇ ਤੁਸਾਂ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹੇ ਆਪੇ ਜ਼ਮਦਮ ਨਾਸ਼ ਫਰਮਾ ਕੇ ਐ ਮੇਰੀ ਅੰਮਾ ਜਦੋਂ ਮੈਂ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹਵੇ ਰੱਖੇ ਸੈਯਦਾ ਸ਼ਾਨੀਆ ਜ਼ਹਰਾ ਹਜ਼ਰਤ ਅਲੀ
अकबर पूछा ते शादी मुबारक ते ना लाए ते बीबी बजन लगी है मेरे पीर हुसैन से ने आवाज दीती आए मेरी भेर घिनड़ जाल दिए या देवर भी जान आए मेरी भेर अज ते मंगे मैं पुत्र ते गुआता फरमारी ते पुत्र चाहिए मैं नहीं है आए मेरी भेर के कर में गुजरूरत पा गई अली अकबर दी वाले में को वापस कर दे से या ना दे से सैयदा पाक ने खर के वीर दे चेहरे दे दीद लई है खर में ना मैं ना वीरा मैं भी दोहरा दी थी मैं भी हुसैन सैया तोरी भेड़ा बेवफा आए मेरा वीराज तैं में गुआली अकबर दिते जनात को जरूरत पोसी हूँ वाले मैं ते को अकबर वापस कर ले सां आए मेरा वीराज दा पच बनाए आज चंद दी दी ये चंद सात दी उमारे दी मैं तुहाड़े गुरु की थी बनिया आए मेरा वीराज गुप्पुरा जवान हो से बहरहाल मेरे सोने नबी पाक अलैहि सलाम दे नवासे ने अर्ज कीता आ मेरी अम्मा तुसा भी कुरान पढ़ दो मैं भी कुरान पढ़सा जदा मैं कुरान पढ़सा 18 साल दा नौजवान कुर्बान करा के 34 साल दा वीर गाजी अब्बास दे बाजू कलम करा के आ मोहम्मद अल्लाह शाह तरफ जा देख के मुबारक जरा सारे गुलाम शहीद हो गए मेरे पीर हुसैन सईं सैयदा सानिए जहरा दे खैमे तशरीफ गिन आए आपने फरमाया है मेरी भेड़ अज मेरा इम्तिहान खत्म दिया थी ने कल तेरा इम्तिहान शुरू दिया थी ने आए मेरी भेड़ मां जहरा हुसैन नाल वादा किया कुरान पढ़न दा वक्त आ गए वादा वफा करन दा वादा निभावन दा टाइम आ गए ऐ मेरी भेड़ जिंदा फगा नहीं करना है पिटोका नहीं करना मुंह दे तमाचे नहीं मारने सीना को भी नहीं करनी वाल नहीं नोचने क्योंकि मेरे नाने पागल सलाम दा फरमाने जिड़ा इवें करे दे फले समीनी साडे विचू नहीं बहरहाल आपने फरमाया मेरी भेड़ तेरे सारे बुरका
ਅਸੀਂ ਵਾਰਿਸ ਹਾਂ ਉਹ ਤੋਂ ਨਾਮੇ ਤੇ ਸਾਡੇ ਕਲ ਇਸਲਾਮ अज यजीद दी बयाद करो वो पानी मिल से तलवारा फुला दे हार बनवे से आपने फरमाया दरकल दा इलाज करो ते पता नहीं मैं कौन मैं हुसैन अपने अली आ मेरे हाथ ओ हाथ जेड़े हाथ को मेरी अम्मा जहरा जुमे दी है मेरे हाथ को मेरा बाबा अली जुमे दा मेरे हाथ को निन्यानवे लख दे पीर दी रूह को अज दया फरमे दिन शाह हस्त हुसैन पादशाह हस्त हुसैन दीन हस्त हुसैन दीन पना हस्त हुसैन मुकाबला कर अमर साहब एक थी के ना मनो हजार की तेदाद इवें घेरा पा घिनो जिने कोल तलवार तलवार दवार करे जिने कोल खंजर खंजर दवार करे जिने कोल नेज़ा भाला बरछी उदे नाल वार करो जिहड़ा बंदा तलवार दवार करेगा हा मेरा पीर हुसैन तलवार का जवाब देंदे हन जिहड़ा खंजर मरन आप खंजर का जवाब देंदे हन हत्ता के आपने इकत्री मुबारक अपनी जा आप दे कुर्ते मुबारक कोई खराश कोई ना कुर्ता मुबारक भी महफूज हाउ मिले तुणी जरा इकत्री होए आप जग वे करे लेंदे आप दे करने आवाज आईए आप दे करने आवाज आईए कड़ी आवाज आई अल्लाह दा कलाम ए आवाज आई या तुहम नफ्सुल मुतमईन्ना منظر نانا نبی بھی ابا علی بھی اماں زہرا بھی ایک لکھ چوی ہزار یا کم بیش انبیاء علیہ الصلوۃ والسلام موجود ہیں سڑے دے کرن مطمئن نفس آب اللہ اللہ راضی تھی گئی اللہ مت برادی کرنا تا
چاندے اللہ دے بندے جی داخل تھی اللہ دی جنت وچ وی داخل تھی آپ نے تلوار بند کیتی ہے کہ نظر مارے کہ تیر مارے کہ تلوار ماری ہے سیدہ پاک ویر دی جنگ دا منظر دے دے کھڑا سامنے دروازے کھڑا جڑا ویر دی کل زمین دی مسافر آئے کرب بدا آنو محمد اما سیدہ طیبہ طاہرہ خانی زہرا خیم گل بہار قدم رکھے او خیمہ نال نال ڈردائے میرے پیر اسے نٹھے مسافر آئے کرب بدا آنو محمد اما آج میں بل بیانی ہے کیا آپ نے فرمایا مسافرائے کرب بلا نہ دیکھے اونا محمد اما میں کو کفتا نہ دیکھے جزمین جھتکی ہو گئی ہے سیدہ پاک دی اکی دویر اوٹر ہو گئی سیدہ پاک کھڑ کے فرمائے دیا دمین دیکھو بتا کہہ نہیں حسین وی زہرا دا پترے میں زینب وی زہرا دی دیا اے زمین حسین اے دمیر تے کو بتا کہنا حسین بینا نے محمد موجد سوار میں زینب بھی اپنے نانے محمد موجد سوار اے دمیر اچھی تھی جنا دمیر اچھی ہو گئی ہے سیدہ پاک رکھے شاعرہ دے ساکھی آسان زمین کو پست نہ تھی آکھ آسان زمین کو پست نہ تھی میں کو تقدیر دا سجدہ دیکھر دے میں دے وچ خون علی دا ہے تفسیر دا سجدہ دیکھر دے بارش تیران دی وستی رہی میرا پیر آکھے سبحان اللہ توڑے دن زخمان تو چور ہسی شبیر آکھے سبحان اللہ ہاں وقت آخیر نماز پڑھی تقدیر آکھے سبحان اللہ ممتاز پھرا دی ناشو دے ہم شیر آکھے سبحان اما زہرانا الوعدہ کیتا قرآن پڑھن دا پھر کلم کیتا گیا پھر انجہا دھڑ انجہا دھڑہا کربلا دی زمین دے سرحان نزدی نوک دے اور یزید آنے پاسے نکا رہا انہیں قرآن دا نارہا سنا والے سنا دیکھن والے نٹھا دے پچھن والے پوچھ کی داغری بیر کتو دا ذوکر اللہ جا سبحان اللہ کتو دا مسدا او کاری ہے تکو کہے قرآن پڑھائی ایویں قرآن پڑھ کوئی نہیں سکدا جی میں آ قرآن سنائی یا کھیر بطول دا او پلیا ہے فرمایا میں راکب دوش نبی دا ہاں میں بچڑا شیر علی دا ہاں میں کلوں گو رج رج دیکھ گھنو میں پتر نبی دی دا ہاں
تبارک و تعالی سونے نبی پاک علیہ السلام دے صدقہ اس تمام دی حاضری اپنے دربار قبول فرماوے جڑا ٹائم نے فرمایا ہے 2 منٹ راہ دے تے ایک مصرا میرا بچہ اچ پڑے 2 مصرا شاہ صاحب پر قبلہ ساڈے برادر مکرم سیوی کلام پڑھنے فقیر بھی کچھ